اپنیاں بیٹیاں نو اور تمام مومنہ دیاں عورتاں نو حضرات محترم ساری دی ساری اولاد ماں سوائے حضرت ابراہیم تو جڑے کہ ماریا قبطیہ دے بطن وچوں آئے محمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد خالق نے فرمایا یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین، اے میرے نبی تسی ارشاد فرما دیو تمام اپنی بیویاں نو اور تمام اپنی بیٹیاں نو اور تمام مومنہ دیاں عورتاں نو حضرات محترم ساری دی ساری اولاد ماں سوائے حضرت ابراہیم تو جڑے کہ ماریا قبطیہ دے بطن وچوں آئے باقی ساری دی ساری اولاد اللہ کریم نے حضرت خدیجۃ الکبریٰ دے بطن اطہر چوں اللہ کریم نے حضور نو اولاد عطا فرمائی اور انہاں چواں بیٹیاں دے وچوں حضرت زینب، حضرت رقیہ اور حضرت کلثوم اور اے تین بیٹیاں اعلان نبوت تو پہلے پیدا ہوئیاں اور حضرت فاطمہ الزہرا دی ولادت نبوت دے پہلے سال ہوئی اور اس وقت میرے اور تواڈے آقا دی 41 سال دی عمر سی جدو حضرت زہرا پاک اپنے ماں دے بطن وچ امانت دی شکل بن کے آئیاں تے آپ فرما دیا نے ماں نالو وڈی کوئی شہادت نہیں۔ ماں فرما دیا نے کہ جدو میرے بطن وچ حضرت فاطمہ الزہرا تشریف لے آئیاں حکم الہی دے نال امانت دی شکل بن کے جدو میرے بطن وچ آ گئیاں آپ فرما دیا نے پورے 9 مہینے میں اپنے وجود دے وچوں خوشبو سونگ دی رہی ہوں، ایک دن دی بات نہیں۔ فرما دے نے پورے 9 مہینے میں اپنے وجود وچوں مہکاں آندیاں رہیاں۔ بالآخر دوسری بات سنو، صاحب روضۃ الشہداء نے لکھیا کہ حضرت جبریل علیہ السلام حضور علیہ السلام دی بارگاہ وچ حاضر ہوئے، آپ نے ایک کتاب پیش کیتا، ان بند کر دے یار کیوں لا دیتا ان بند کر دے تو انہوں کون ہو جی متاں دیندہ ہے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے میرے کل جبریل علیہ السلام آئے، جبریل علیہ السلام نے آ کے میرے سامنے ایک کتاب پیش کیتا اور عرض کیتی آقا اس کتے نو کھولو۔ حضور علیہ السلام نے اس کتے نو کھولیا، کھول کے ویکھیا تے اتے نام لکھیا فاطمہ تے جبریل پہ عرض کردا ہے کملی والے محبوب اللہ دا فرمان ہے کہ ہن جڑی بیٹی تواڈے گھر پیدا ہوئے اے دا نام فاطمہ رکھ دینا، اے دا نام فاطمہ رکھ دینا، سلام اللہ علیہا۔ لفظ فاطمہ فاطمہ جو یا فتیم جو نکلیا اے دا معنی اے وے آپ بخشی ہوئی، نجات دہندہ، نجات والی، بخشی ہوئی۔ حضور فرما دے رہے میں اپنی دھی دا نام فاطمہ اس واسطے رکھے ہے کہ آپ بھی جہنم تو آزاد ہے تے جڑائے دے بوئے تے جبین نیاد چکا لوے گا فاطمہ وہ دی بھی سفارش کر دے گی وہ بھی جہنم تو آزاد ہو جائے۔ حضرات محترم حضور علیہ السلام آئے جدو آپ نے پتہ لگا کہ اللہ نے میرے گھر بیٹی عطا کیتی ہے، یہ اج دی بات نہیں بڑی پرانی بات ہے کہ ایام جہلیت اندر بیٹیاں دی کوئی قدر نہیں سی،
بیٹیاں دا کوئی مقام نہیں سی، ماواں دا کوئی مقام نہیں سی۔ میرا اگر کملی والا نہ ہوندا ماں نو ماں کوئی نہ بناندا، میرا اگر کملی والا دنیا تے نہ ہوندے، میرے تے تواڈے لاڈلے محبوب اگر دنیا تے نہ ہوندے، نہ تیاں نو عظمت ملدی، نہ ماواں نو شانہ ملدیاں۔ میرا کملی والا دنیا تے آیا، دنیا تے آیا تے اے بیٹی جدو سرکار فرماندے نے مینوں پتہ لگ گیا کہ اللہ نے میرے گھر بیٹی عطا کیتی ہے، آپ فرماندے نے میں ہولے ہولے آیا، آ کے میں اپنے زندگی دے ساتھی ام المومنین خدیجہ الکبریٰ نو اے کہنا یار فاطمہ آن تو پہلو پیدائش تو پہلے دی بات سن لو۔ آپ فرماندے نے میں قریشی عورتاں نو پیغام بھیجیا نی ولادت دا وقت بڑا اوکھا ہوندا ہے، تسی میرے نیڑے آ جاؤ۔ انہاں آکھیا نا نا تو در یتیم نال تعلق جوڑیا ہے، اس واسطے اسی تیرے کول کوئی نہیں آنا۔ آپ فرماندی نے میں تھوڑی جی حیران ہوئی، چند کڑیاں لنگیاں، میرا دروازہ کھلا، ایک عورت، دوجی عورت، تریجی عورت، حتیٰ کہ چوتھی عورت، انہاں دی وضاقتہ بھی قریشیاں والی، قد بت بھی قریشیاں والا، انہاں دی بولی ٹھولی بھی قریشیاں والی۔ میں بڑے رام نے پوچھنیاں نہیں، تسی چٹ پٹی بوا لا کے آگئی ہے، تسی کون ہو؟ پہلی بول کے کہندی ہے فبشرناہو بے اسحاق نبی من الصالحین، بی بی فکر نہ کر میں حضرت اسحاق دی ماں سہرا ہوں۔ فبشرناہو بے اسحاق نبی من الصالحین، فرمایا میں اسحاق دی ماں ہوں۔ دوجی نے پوچھے نہیں تو کون ہے؟ شکیز قال عیسی ابن مریم، تینوں نہیں پتا میں عیسیٰ علیہ السلام دی ماں مریم ہوں۔ تریجی نے پوچھے تو کون ہے؟ کہ میرا نام آسیہ ہے۔ چوتھی نے پوچھے تو کون ہے؟ اس آکھیا میرا نام کلثوم ہے۔ آؤ نہیں تسی کدھر آئی ہو؟ اس آکھیا جدو برادری نہیں نہ آئی تے گھر محمد دا سی کو عام کرتے نہیں سی، ہن ساڈی ڈیوٹی لگی ہے کہ آن والی بھی پاک ہے تے خادمہ بھی پاک ہی چاہیے نے۔ تکبیر، فرمایا جن کی عظمت کا خدائے پاک کرتا ہے بیان، جن کی عظمت کا خدائے پاک کرتا ہے بیان، علم یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ عظمت کا خدائے پاک کرتا ہے بیان، جل کی عظمت جل کی عظمت کا خدائے پاک کرتا ہے بیان، آیا تطہیر سے ظاہر ہے شان اہل میری سرکار تشریف لے آئے، پتہ لگا اللہ نے بیٹی دیتی ہے۔ لمبی چوڑی بات نہیں، بات شروع، اللہ نے بیٹی دیتی ہے۔ بیٹی نو سرکار نے چکیا، تیاں نو ماڑا سمجھن والے ہو، تیاں بار بار آن تے انسان زندگی وچ مجروح ہو جاندہ ہے، لیکن میرے آقا دی حدیث سن لے، میری سرکار فرماندے نے جڑا میرا امتی دو تیاں پالے، دو تیاں پال کے جوان کرے، جوان کر کے نیک کر لب کے عقد کر دے وے، ایک حدیث وچ دو وے، دوجی وچ چار، فرمایا جڑا میرا امتی چار تیاں پال کے جوان کرے،
جوان کر کے انہاں دی شادی کر دے وہ اپنے گھراں وچ چلیاں جان میری سرکار فرمایا میرے امتی میرے کلو زامنی لے لے کملی والے آقا دی زامنی ہے فرمایا جڑا 4 یا 2 تیاں پال کے جوان کر کے شادی کر دے میری سرکار نے فرمایا اس امتی تے میرے درمیان جنت وچ صرف 2 انگلاں دا فرق رہ جائے فرمایا میرے اور دے درمیان اتیاں دا وجود کو ماڑا وجود نہیں میری سرکار نے بیٹی نو چکیا میری سرکار نے بیٹی نو چکیا چک کے سینے نہ لایا سب تو پہلا کم جڑا میرے محمد نے کیتا متھا چمیا بیٹی دا متھا چمیا متھا چم کے لبانو ہونٹانو بوسا دیتا بوسا دے کے پھر سینے نہ لایا سینے نہ لا کے فرمایا خدیجہ فکر نہ کری لوکی کہندے نے نبی کل دی گل نہیں جاندا ذرا سوچتے سہی پیدا فاطمہ ہو رہی نے میرا کملی والا فرماندے نے پہ فرمایا خدیجہ جیوے سونیا فرمایا آج میری دھیان نال گل سن لے اے جڑی میری بچی آئی ہے بڑیاں شاناں والی بچی ہے بڑیاں عظمتاں والی بچی ہے بڑیاں شاناں والی بچی ہے بڑے مقام والی بچی ہے مسلمان ذرا غور کر اس دی دا بچپن کنا حسین ہے جڑا محمد دی چولی وچ کھیڈے میری سرکار نے سینے نال لایا سینے نال لا کے پیار کیتا آؤ ذرا غور کرو ملت اسلامیہ دا راؤنڈ کر کے ویکھ لو اج پتر کدی بھی سینے نال نہیں لگ دے کوئی بھی پتر سینے نال قسمت والا لگے گا قسمت والا بیٹا باپ دے سینے نال لگے گا تیاں اج بھی دوڑ کے سینے نال لگ جان گیاں میں پوچھیا نہیں تسی سینے نال کیوں لگ دیو انہیں آکھیا سلطانی ساڈا کوئی کمال نہیں پہلے دن محمد نے چک کے فاطمہ نو سینے نال ہی لایا ہے ازارہ دی چٹی چادر دا کمال تیاں لئی اوپر میں سوے باول تیاں لئی اوپر دے سوے باول تیاں لئی تیاں لئی پردے سوے باول ایتے پترا لئی جگیران چپ رہنا منہ کچھ نہ کہنا اے دھیاں دیاں تقدیران ناران تکریر ناران رسالت ناران حاجی سرکار نے سینے دے نال لایا سینے نال لا کے میرے آقا نے گڑتی دیتی اور ویکھو جڑی روز نبی دی چولی وچ کھیڈے اس ماں دی چولی وچ کھیڈ دی جنہیں کلی جلی تن من سارا محمد تو قربان کر دیتا ایک دن برادری وچ شادی آئی کہ حضرت خدیجہ الکبریٰ نے نا بغیر تی دے پچھے تے سونے کپڑے بنا لے کوئی تھوڑا جزیور اس دور دا بنا لیا تے جدو شادی تے جان لگی ہے نا عرض کیتی بیٹی فاطمہ اور آمیں نا اماں جی کی کرا فرمایا تیہ سونے کپڑے پالا ہے زیور پالا ہے عرض کیتی اماں زیور تے کپڑے تے پھر فاطمہ زیور تے کپڑے تے پھر فاطمہ سلام اللہ علیہا انہیں اکھتی یہ پالا ہے عرض کیتی اماں جی میں ابے کو سنیا ہوا ہے
جو سادگی اچ رنگ ہے نا اما جی تسی مینوں اے دسو میں کس بابل دی تھی ہاں مینوں اے نہیں دس چھڑو کہ بیٹی تو محمد دی بیٹی ہے پھر ابا جے ہو جا لباس سادگی چ ابا جی پاندے نے جے ہو جا لباس سادگی وچ تساں پایا ہے او ہو جی میں پانا ہے تو رہ گیا معاملہ عورت کپڑیاں نل نہیں سجدی عورت سجدیے بیٹھی گھر ہوئے چرچے عرشاں تے ہوندے ہون عورت سجدیے وقرن فی بیوتکنا فرمایا عورت دا قرار کارے اچھا پھر سنیے یار سیدہ پاک دی جد 9 سال دی عمر ہوئی مسلمانوں 9 سال دی عمر ہوئی ماں جان لگی 9 سال دی عمر ہوئی ماں نے فرمایا آتی ہے میرے سینے تے ذرا لیڑ جا میں زندہ رہندی جویں کلثوم نال پیار کیتا جویں میں رقیہ تے زینب نو کرو ودیا کیتا بیٹی میں تینوں بھی ودیا کر لیندی پر قضا و قدر دیاں ہوا والے من مولت نہیں دیتی ماں جا رہی ہے ماں نے صرف نہیں آکھیا تھیے میں تیرے بابل نہ بڑا چر گزار ہے پر میں نو ایک حسرت آخری میری تمنائے میں آج اپنے بابل نو کہہ دے میں بھی کھوانگی پر میری گل موڑی نہیں جانی فاطمہ تیرا مقام انجدائے تیے تیری بابل نے گل نہیں موڑنی اماں جی گل کیڑی رے تیے میں فوت ہون لگیاں میری تمنا ہے جس چادر وچ تیرے بابل نو بہی ہوندی ہے اس چادر دا منو اج کفن دے دیو مسلمانوں ذرا کلیجے تے ہاتھ رکھ کے گل سنو میری تے تواڈی روحانی ماں دا عقیدہ کی رے جڑی من مسا جلدی لن تمسہ النار جڑی شے محمد دے وجود نہ لگ گئی ہے او دے تے جہنم دی اگر آمے ماں نے فرمایا نیتی ہے تیرا بابل تواڈے آنکھیں لگ جائے گا تیے آج میری عرض پیش کر دے حضور آئے فاطمہ بابل دی چولی وچ بہ گئیاں عرض کیتی ابا جی جدوں دی میں ہوش سنبھلیے کچھ منگیا تے نہیں ہاں تیے کچھ نہیں منگیا عرض کیتی ابا جی پھر اج میں کچھ منگن لگیاں فرمایا تیے کی منگنی ہے منگ میں تینوں عطا کر دینا عرض کیتی ابا جی مینوں کسے شے دی لوڑ نہیں میری ماں دی آخری تمنا ہے کہ جس چادر وچ وحی دا نزول ہوندا ہے او چادر دا کفن مینوں دے دیو راوی لکھدا میرے نبی نے ہاتھ ودایا جبریل حاضر ہو گیا آ کے عرض کردا ہے آقا تے ایک چادر پئی منگ دی ہے میں جنیاں چاواں میں فضل دیاں چادراں عطا کر دینا کیا خدیجۃ الکبریٰ دی وفا دا مینوں نہیں پتا کیا خدیجۃ الکبریٰ دی محبت دا مینوں نہیں پتا محمد دی چولی وچ زہرا ہے زہرا کہندی میں ویکھیا میرے بابل دی آنکھاں وچ جو چھم چھم اترو میرے بابل دی آنکھاں وچ جو چھم چھم اترو میں ابے دے ہونٹ تے ہونٹ رکھ کے کہنی ہے ابا رونا تے میں میری ماں چلی ہے ابا جی رونا تے مینوں چاہیے جدی ماں چلی ہے تے تسی کیوں پہ روندے ہو فرمایا تیے تیری ماں دیاں وفاواں یاد آ رہیاں لے تیری ماں دیاں شفقتاں یاد آ رہیاں لے میں اس واسطے رو رہا ہاں سیدہ پاک نے عرض کیتی ابا جان رونا تے مینوں چاہیے کہ جدی ماں چلی ہے جدی ماں چلی ہے شہر کہندے ٹر جان جنا دیاں ماواں اونوں دیندا کون پیار ٹر جان جنا دیاں ماواں
جنا دیا ماواں نو دیندا کون پیار ماں دے باجو ساری دنیا دسے وانگ اجاڑ ٹر جان جنا دیا ماواں نو دیندا کون پیار حضرات محترم ٹر جان جنا دیا ماواں نو دیندا کون پیار پڑھو ذرا سارے ٹر جان جنا دیا ماواں نو دیندا کون پیار ماں دے باجو ساری دنیا دسے وانگ اجاڑ ٹر جان جنا دیا ماواں نو دیندا کون پیار سیدہ پاک نے ویکھیا میرے والد گرامی دی اکھاں وچوں آنسو جاری نے سوال کیتا ابا جان رونا تے میں تسی کیوں پہ روندے ہو فرمایا بیٹی آج تیری ماں دیا وفاواں یاد آ گئیاں لے بلے آخر ماں نے سینے نہ لایا توجہ نال ایک جملہ سننا اویس بھائی توجہ نال ایک جملہ سننا کی جڑے ویلے ماں نے تینوں سینے تے لٹایا توجہ ہے جڑے ویلے ماں نے بیٹی نو سینے تے لٹایا سینے تے لٹا کے پیار پیاں کر دیا نے تے منہ دے وچوں لفظ کی پہ نکل دینے بیٹی اگر میں زندہ رہندی جویں میں زینب نو ٹوریا جویں میں کلثوم نو ٹوریا جویں میں رقیہ نو ٹوریا بیٹی میں تینوں بھی ودیا کر دی پر منو مولت نہیں ملی فجری ویلے او بول نکولے بول غماں دی بولی وس تیرے نا وس میرے نا وس تیرے نا وس میرے تے لکھیا پہ گیا چولی نا وس تیرے نا وس میرے تے لکھیا پہ گیا چولی حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی والدہ محترمہ دنیا تو جان لگیاں میری مائیوں تے پہنو ایک مسئلہ پلے بن لو
جدی 25 سال دا وقت نبی دی نوکری وچ گزریا ہوئے اس عورت دا آخری واری کردار کیے سیدہ خدیجہ الکبریٰ نبی دے اگے انج کر کے ہاتھ بدے ہوئے نے کملی والے آپ کوئی غلطی ہوگی تو میں معاف کر دینا چودھری اختر سالک صاحب عورت ہوئے جنہیں کلی جلی تن من ہر شے محمد تو قربان کی تھی تے پھر بھی جان لگیا ترلا کی پہ مار دی کہندی ہے کملی والے کوئی غلطی ہوگی ہے کوئی خدمت وچ فرق آ گیا میں نو معاف کر دینا پر میری فاطمہ نو کسے دیوار نہ لگن دینا میری فاطمہ نو رون نہ دینا اگر فاطمہ رو پئی میرے دل نو تکلیف ہوئے گی مسلمانوں نبی بھی رو رہے ہیں زہرا بھی رو رہی ہے جدی ماں جاوے جدی ماں جاوے جدی ماں جاوے او دے کلو پچھ کے بیخ جدی ماں جاوے ماں دنیا تو جا رہی ہے فاطمہ سینے تے لیٹی ہوئی ہے نبی پاک دی آنکھوں وچوں آنسو جاری نے میری سرکار نے جنت المالا دے اندر خدیجہ الکبریٰ نو دفن فرمایا میرے دوستو اگلی گل سنو 9 سال دی عمر ہے ایک دن سلمہ جا رہی نے انہاں برکا انجدہ پایا جوے فاطمہ تزارہ دی اممہ برکا پاندی سی فاطمہ فرما دی میں بوئے کے کھلوتی ہوئی ہاں منو اممہ دا پلیکا پہ گیا میں دوڑ کے جا کے لتانو چمڑ گئی جا کے کہنی اممہ کرتے آوے اممہ کر آجو ٹر جان اممہ کر آوے اممہ آجا جڑیاں نعمتاں آکھو گی میں پیش کر دے وانگی ماں تو کدھر ٹری جا رہی ہے اممہ کرتے آوے حضرت سلمہ فرمانیہ نے میں فاطمہ نو برکے تھلے لے لیا میں چک لیا میں جا کے منجیت لمحہ پایا فاطمہ اماں کر دی اکھ بند کر گئی شاعر نے لکھے اماں ورگی دنیا اکھ بند کر گئی شاعر نے لکھے اماں ورگی دنیا تے ٹھنڈی چھان نہیں ماں ورگی دنیا تے ٹھنڈے چھان نہیں ماں ورگی دنیا تے ٹھنڈے چھان نہیں انہوں پوچھو جس دے سر دے ماں نہیں ماں ورگی دنیا تے ٹھنڈے چھان نہیں اور سیدہ ماں دے پردہ کر جان تو بعد آپ نے شیب ابی طالب وچ مسوری کٹی پھر جڑے بلے میری سرکار نو ہجرت دا حکم ہویا سرکار نے فرمایا تیے میں مدینے چلیا فاطمہ باپ نے چمبڑ کے کہہ دیے ابا اگے تے اماں دا دکھ نہیں مکا اگے اماں دی جدائی نہیں مکی ابا ہن تسی بھی چلے ہو فرمایا بیٹی ہاں میں چلیا حجرے بنا کے بیٹی مکان بنا کے میں تینوں جلدی ساتھ لواں گا حجرے بن گئے مکان بن گئے میرے کملی والے نے ازواج تے بیٹی نے بھی بلا لیا حضرت عمر فاروق ایک حضرت عثمان غنی دو حضرت ابو بکر 3 انہاں 3 صحابہ نے مولا علی نے مشورہ دیتا
کہ سیدہ پاک جوان ہو گئی نے تو تسی رشتہ ہی پوچھ لو۔ مولا علی نے فرمایا 6 سال دا سا میں جدوں دا میں نبی دی بارگاہ چاہیا، میں سوچی پہ ہاں مصطفیٰ دی بارگاہ چ ادب نال کیویں عرض کراں، منہ کھول نہیں سکدا۔ محبت کہنے لگی میں جاچ دسنی ہاں۔ سلام لے کے چپ کر کے کونے چ بہ جائیں، ایڈا نبی بے خبر نہیں۔ ایک باری حضور نے پوچھا علی چپ ہے خیر ہے؟ عرض کیتے آقا ہاں خیر ہی ہے۔ آپ نے فرمایا پھر چپ کیوں ہوئے؟ حضور نے تاجدار بطحا صلی اللہ علیہ وسلم نے حضرت مولا علی دے دل دی تختی پڑھی، دل دی تختی پڑھ کے فرمایا علی نیڑے ہوئے نا؟ جی آقا۔ فرمایا تو میری بیٹی فاطمہ دے نکاح چل جیا پہ دسن دی بھی لوڑ نہیں پئی۔ میری سرکار نے فرمایا قریب ہو جا، آسمانہ تے بھی نکاح ہو گیا ہے، آسمانہ تے بھی عرشاں تے بھی نکاح ہو گیا ہے، فرشاں تے بھی آقا ایک زرہ تے ایک گھوڑا، فرمایا زرہ بیچ دے۔ بننے نکلے تے حضرت عثمان غنی بیٹھے سن۔ مولا علی دے چہرے دی مسکراہٹ پڑی تے بڑے ادب نال عرض کیتی یا علی آج کو مسکراہٹ نمی جی نظر آ رہی ہے۔ آکھیا مبارک ہوئے، نبی پاک نے نا حضرت فاطمہ تو زہرا دا رشتہ دے دیتا ہے۔ اگو عثمان مسکرا پہ کہندے نے چوکھی چوکھی مبارک ہوئے، رحماؤ بینہم آپس کے اندر کنے رحیم سن، مبارک دیتی تے نال آکھیا سرکار چلے کتے ہو؟ آکھیا زرہ بیچن چلیاں۔ تاریخ نے دسیا 480 درم حضرت عثمان نے مولا علی دی ہاتھ وچ پڑھا دیتے تے زرہ آپ پھڑ لے، گلی پہ رہے لاڑ دیاں گلاں ترن لگے تے زرہ بھی دے چھڑی، ترن لگے حضرت عثمان غنی نے زرہ بھی دے چھڑی۔ انہیں آکھا سرکار زرہ کیوں بھی دیں دے ہو؟ آپ نے فرمایا لے جاؤ لے جاؤ، جنجے بھی تو جانا ہی ہے نا، لے جاؤ۔ بالآخر حضرت علی المرتضیٰ دا عقد ہو گیا، دن رکھے گئے۔ مسلمانوں جنج کتھے آئی؟ مسجد نبوی وچ۔ تو کھڑا کون ہے؟ اسد اللہ۔ تے جدے والا آیا وہ کون ہے؟ محمد رسول اللہ۔ تے جڑی نکاح وچ چاہیے وہ محمد دے گھر پلی ہے، جدے نال نکاح پہ ہوندا وہ بیت اللہ چ پیدا ہویا۔ ذرا غور تے کرو، ذرا غور تے کرو، وہ بیت اللہ شریف وچ پیدا ہویا، نکاح ہو گیا۔ میرے کملی والے نے اپنی بیٹی نو ٹوریا نہیں۔ 6 مہینے دے بعد حضرت عقیل تے مولا علی مدینے دے بازار چوں آ رہے سن۔ اگے حضرت ام ایمن رضی اللہ تعالی عنہ آ رہی نے۔ عقیل اگا ود کے کہندا مائی صاحبہ تساں حضور نو بڑے محبت نہ پالیا ہے تے تسی مہربانی کرو، اسی تے نہیں عرض کر سکدے تے سیدہ نو ودیا کر دیو۔ سیدہ پاک نو گئیاں اسے ویلے حضور اٹھ کے کھڑے ہو گئے۔ ام ایمن نو حضور نے ویکھیا تے اٹھ کے اسی خرے ماں پیو واسطے کھڑے ہوئیے یا نہ ہوئیے، لیکن مصطفیٰ دی سیرت ویکھ۔ میرا کملی والا جنم والی ماں نہیں اٹھیا، جڑی ماں ساری ساری رات لباں تے لب رکھ کے لٹاندی رہی، جڑی ساری ساری رات سینے نہ سینہ جوڑ کے لیٹ دی رہی، وہ ماں آ گئی۔ میرا مصطفیٰ اٹھ کے کھڑا ہو گیا۔ بھلا اگر اجازت دیو تے ماں دا مرتبہ بیان کر دیا۔ فرمایا لوگوں پلیکھے چ نہ رہنا، اے تے حلیمہ تے ام ایمن ہے جدے واسطے میں مزمل دی کملی تھلے سٹنا وا،
کدی میری جمن والی ماں آمنا آؤندی مینوں عرش بھی لیاونا پیندا میں ماں دے پیراں تھلے لے آوندا تسی ماں دا کی مقام سمجھدے ہو ماں دا کی مقام سمجھدے ہو مت ماواں نوں چڑکیا کرو ماما دی خدمت وچ بھی عرض کراں گا پہلو شفقت دا تسی بھی دیا کرو ہر وقت تھانوں بھی سختی دی نظر نہیں رکھنی چاہیے اللہ اللہ ماں ورگی دنیا تے ٹھنڈی چھاں نہیں ماں ورگی دنیا تے ٹھنڈے چھاں نہیں انہوں پچھو وہ جس دے سر تے ماں نہیں ماں ورگی دنیا تے ٹھنڈے چھاں نہیں حضرت سیدہ طیبہ دا عقد ہو گیا پھر آپ چلیاں گئیاں امام حسن تشریف لے آئے اللہ اکبر اسماء بنت امیس راوی نے آپ فرمانیاں نے میں کوئی کسی قسم دا عورتاں والا عارضہ ذرا چ نہیں ویکھیا میں دوڑ کے نبی کول چلی گئی کتے چلی گئی دوڑ کے میں نبی کول چلی گئی جا کے عرض کیتی آقا زہرا کو وکھری عورت ہے کوئی کسی قسم دا عورتاں والا عارضہ نہیں ویکھیا میری سرکار نے فرمایا دھیان نہ میری گل سن لے میری بیٹی طاہرہ بھی ہے تے مطہرہ بھی ہے حضور علیہ السلام نے فرمایا میری بیٹی طاہرہ بھی ہے تے مطہرہ بھی ہے حضرات امام حسن آئے نبی پاک نے گڑتی دیتی پھر امام حسین آئے نبی پاک نے گڑتی دیتی پھر امام حسین آئے نبی پاک نے گڑتی دیتی سنو ایک دن حسن نو بخار چڑھ گیا حسین نو ہی بولو ایک پرانا سلسلہ بیماریاں والا چلا آ رہا ہے ہاں حضور نے فرمایا ہر شے دی کوئی نہ کوئی زکات ہوندی ہے تے وجود دی زکات روزہ تے بیماری یہ دو چیزاں نے وجود دی زکات ہر شے دے واسطے زکات دا ہونا ضروری لیکن وجود واسطے دو زکاتاں نے فرمایا ایک روزہ اور دوسرا بیماری بولو بولو دوسرا بیماری بیماری آوے تے تد بھی رسول دی سنت ہے تد بھی رسول کریم دی سنت ہے ہن جڑے ویلے امام حسن تے امام حسین بیمار ہو گئے وہ کدوں ڈاکٹراں دا ویلا سی طبیب سن نبی تراج جاندے سن علی جاندے ہن تے بوٹیاں بول دیاں سن اے ساڈے چ اثر ہے اے بھی ساڈے چ اثر ہے امت نو دس دیو اے بھی ساڈے چ اثر ہے اللہ نے کوئی چیز دنیا دے اتے بیکار نہیں پیدا کیتی ہے امام حسن تے حسین نو بخار چڑھ گیا وہ کڈا گھر سونا ہے جتھے نبی پتہ لین جا رہے ہیں وہ کڈا گھر سونا ہے جتھے نبی ہن تے ماشاءاللہ خود غور کرو اپنیاں کولو اپنیاں دا نہیں پتہ کیتا جاندا باہر پتہ کرنا تے در کنارے لیکن میری سرکار نے فرمایا مسلمان مریض دا صرف اللہ دی رضا دی خاطر جاوے پتہ کرنے واسطے جاوے جی اگر دیگر نو گیا ہے نا تے اگلی اثر تک 70,000 فرشتہ اس بندے دی بخشش دی دعا کرے اگر کوئی آدمی بھائی صاحب اگر کوئی آدمی بیمار دا پتہ کرنے واسطے جاوے تو جاوے صرف وہ دی رضا واسطے آج کیے اب میرا رشتہ دار ہے میں چلیا پتہ لین دوجے نے کوئی پتہ نہیں میں اللہ جاندہ غیر مسلم بھی ویکھے نے اپنی اکھاں نال
جڑے سویر چڑھنی ہے سارے پنڈ دے ایک ایک گھر دے جا کے پتہ کرنا ہے، پتہ کر کے پھر کام تے جانا ہے۔ میں اپنی اکھاں نال وہ بندہ ویکھیا ہے کہ ہے کون ہے، کرسچین عیسائی ہے۔ انہوں پوچھا بھی تو انج کیوں کرنا؟ اس آخیا میں انہاں دا بندہ میرے اللہ دی مخلوق دے ہے، میں تے اللہ دی مخلوق سمجھ کے انہاں دا پتہ لین جانا۔ حضور بھی فرمایا کہ مخلوق اللہ دا کون ہے۔ امام حسن تے امام حسین بیمار ہو گئے، نبی کریم گئے، کڈا سونا زہرا دا گھر ہے جتھے دو ترے ہون بیمار تے نبی جاوے پتہ لین، نبی جاوے ہیں جی۔ حضور علیہ السلام گئے، بعد نے کچھ صحابہ دا نال جانا بھی لکھیا۔ نبی کریم نے فرمایا بیٹی جی ابا جان، فرمایا تسی منت مان لو تے بچے وال ہو جان گے، حکیماں کول جان دی کونی لوڑ، دوائی لین دی کونی لوڑ۔ عرض کیتی ٹھیک ہے ابا جی منت مان لینی آ۔ حضرت زہرا پاک نے منت مان لئی کی یا اللہ میرے دوویں شہزادے وال ہون تے میں 3 روزے نفلی رکھاں گی۔ کنے روزے؟ 3 روزے میں نفلی رکھاں گی۔ تے فقر اختیاری دا یہ حال سی، کار کوئی شے نہیں سی۔ حضرت علی المرتضیٰ نے جاؤں ادھارے لے آندے، ادھارے جاؤں لے آ کے آپ نے فاطمہ نے جتے بچے وال ہو گئے، پی کے ادا آٹا بنایا، آٹا بنا کے روٹیاں پکان لگ پیاں، 1 2 3 4 تے 5 جی سن گھر دے، امام حسن 1، امام حسین 2، علی تے زہرا 4 تے فضا کنیز یہ 5 سن، 5 روٹیاں۔ جڑے ویلے روزہ رکھن دا ٹائم آیا نا تے بوا کھڑک گیا، روزہ رکھن دا ٹائم آیا تے بوا کھڑک گیا، آواز آئی اہل بیت دے گھر والےو میں مسکین ہاں۔ زہرا پاک نے فرمایا یا علی اے میری روٹی دیو، ان مسکین نو دے آو۔ اگر زہرا دی عادت علی نے ویکھی دس کہ میں بھی نہ دے آو۔ حسن حسین کہندے نے میں بھی نہ دے آو، جو جا گھر ہوئے وہ جی عادت ہوندی ہے، میں بھی نہ دے آو۔ فضا کہنے لگی میری بھی لے جاؤ، میں کی کھا کے کرنی جی تو نہیں کھانی تے، میں تو اڈی غلامہ ہاں نوکراں ہاں، 5 نہیں روزہ رکھ لیا پانی تے۔ 3 روزے سن، 3 دن انجی ہویا، کدی مسکین، کدی یتیم، کدی قیدی بن کے آ گیا۔ سیدہ فرماندیاں نے روزے اسی طرح رکھ لے، پانی تے کھول لیا، پانی تے رکھ لیا۔ ہن بھی کئی ایسے خوش نصیب بندے ہیں نے جڑے جناب پانی تے روزہ رکھ لیندے نے، پانی تے کھول لیندے نے، کیوں بھائی بولو ہے نے کہ نہیں؟ کئیاں نو کھو دے اتے جاگ نہیں آئی، انہیں آکھے چلن دیو، پھر نیت انجے ہی کر لی۔ کئیاں نو گھر نہیں جاگ آئی، موقع نہیں مل سکے، شامل نہیں ہو سکے، ہن بھی دوپہرا روزہ بولتے چھڈو کی ہو گئے تساں کو رکھنا ہے، بولتے چھڈو دوپہرا روزہ اج بھی رکھ لیندے نے، رات دی کھادی ہوئی تو چلن دی دیہاڑی گزر جائے گی، ہے تے صبر ہی ہے نا، انسان سوچ لیتے ہیں۔ سیدہ زہرا پاک سلام اللہ علیہا آپ فرما دیا نا میں ابا جی نو ملن گئی، جدو میں ابا جی نو ملن گئی نا تے نقاہت جسمی دی وجہ تو آپ فرما دیا نے نہ میرے کو ٹریا جائے، پر نبوت دا وارث سی، آپ نے پہچان کے فرمایا بھئی کسی دے ہاتھ بھیج دے بیٹا۔ آپ نے نقاہت جسمی دی وجہ تو آپ نے پوچھا بیٹی کی گل ہے؟ عرض کیتی ابا جی 3 دن تے 3 راتاں ہو گیا نے، کھادا پیتا کچھ نہیں، پانی نالی روزہ رکھے، پانی نالی روزہ۔ اللہ فرمائے جبریل اور آ بج کے آ، یا اللہ ان کی گل ہے؟
فرمایا اگے روٹیاں لین گیا سا ہن قرآن لے کے جا اگے روٹیاں لین گیا سا ہن ذرا قرآن یوفون بالنذر ویخافون یوما کان شرہ مستطیرا ویطعمون الطعام علی حبہ مسکینا ویتیما واسیرا انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا حبجی خال کے کائنات نے پتہ لگا روٹیاں پکڑ زارا دے کر ویتے قرآن پہ بڑھنا ہے منگن والا کون ہے جبریل پوچھا تو مسکین کیوں بڑھیا ہے تو یتیم کیوں بڑھیا ہے تو قیدی کیوں بڑھیا ہے انہیں آکھا میں ہونے والی نسل نو سبق دینا چاہنا جنہ چکر محمد دے بوئے تے عاجزی نہیں لو گے کچھ حاصل نہیں ہو سکتا اہل بیت دا کرانا ہوئے حضرات محترم میرا دل کردہ ہے کہ کافی جمعہ تو میں عریضہ پیش کر رہا جو ایسا کی نا ماشاءاللہ اختر صاحب دے پائی بھی پائی اجمل صاحب بھی آج تشریف لے آئے نے ویس اختر بھی اور دیگر دوست بھی اگے بھی تسی بڑا تعاون کرتے ہو ایک خاتون ایک کیسی خاتون ہے زہرا پاک کہ جدے طہارت دے وچ بھی اس عورت نال کسی عورت دا مقابلہ نہیں فرد واحد ہے ملک الموت نو حکم کیتا گیا کہ زہرا دی روح لیا ملک الموت نے عرض کی تھی مولا میں تے فاطمہ توجہ میں تے فاطمہ کوئی اس بات نو تسلیم کرے یا نہ کرے وہ بھی اپنی مرضی صاحب تفسیر روح البیان نے لکھیا ملک الموت نو حکم ہویا کہ روح لیا انہیں تاؤن سوڑ دیتی اللہ فرمایا کیوں اسے کہ فاطمہ تو میں ادھروں فاطمہ سجدے سر رکھ کے کہہ لیے ربا میں ساری زندگی دی عبادت تلاوت طہارت دا تیرے کو کچھ نہیں مانگ دی میری صرف کوئی تمنا کہ ملک الموت میری روح پرواز کرن نہ آوے اگر ملک الموت میری روح پرواز کرن آ گیا تے فاطمہ دے پردے وچ فرق آ جائے گا یا اللہ تینوں کو فرق پہندا تو اپنے قدرت دے نال ہی میری روح پرواز کرنا حضرات محترم 3 رمضان المبارک نو امام علی مقام امام حسن تے حسین نبی دے روزے وال جا رہے ہیں حافظ صاحب اگوں آواز پہ آؤندی ہے مسکینوں آ گئے ہو جنت دیو وارثو آ گئے ہو آواز دے کے کیا کر تر جو تہاڈی ماں دے آخری ساج ہے ماں دے آخری ساج ماں دے جا کے پیر پڑھ لو آخری واری زیارت کر لو اسماء نو آکھیا پرایو سانو اماں نو مل لین دے جاندی واری فاطمہ نے اکھاں کھولیاں اکھاں کھول کے سینے نال لایا زینب نو بلا کے فرمایا تیے میری آخری گل یاد رکھی میری ماں نے سارا کچھ چھڈ کے تیرے بابل نال تعلق جوڑیا میں بھی مولا علی نال تعلق جوڑیا اے حسن تے حسین آئے لے تیے میرے دودھ دی لاج کے میں رکھیں گی زارا دی بیٹی زینب ہاتھ بن کے کہندی ہے اماں فکر نہ کری چگا اجاڑ لواں گی ساریاں نو شہید کرا لواں گی ویرا دے سر نیزے تے ٹنگا کے پیچھے قیدی بن کے ٹر پواں گی تیرے دودھ نو لاج نہیں لگن دین دے دی حضرات محترم
اج بھی میرے اور تھوڑے آقا دی بیٹی جنت البقیع مدینہ طیبہ دے اندر دفن ہے. اللہ مرکت تے ہزارہ ہاں رحمتاں دا نزول فرمائے. فما علیہ الا البلاغ المبین.